آئیے ذرا سنیے جناب والی مولانا عبدالرحمن جامی نہیں سمجھ آئی ہائے ہائے رحمت اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ جنہیں بھی مدینہ پاک جانا نا آپ نے انہیں وہی صدا دے کے بھیجنا وہ آقا جی بارگاہ چلا ہے تو میری بھی سلامی دیں کیا کیا جے کملی والے آ اتھے بھی ایک غلام روندہ پیا وہ بھی آپ دی اڈیک وچ آپ دے انتظار وچ بیٹھا ہے کملی والے کدی انہوں بھی در تے بلاؤ نا کملی والے کدی ادھے بھی مہربانی فرماؤ نا سونے کدی انہوں بھی اپنی گلیاں دا پھیرا لواؤ نا سونے انہوں بھی کدی اپنے در تے بلاؤ جنہیں بھی جانا ہواواں تے فضاواں نو پرند تے چرندہ نو پیغام دے کے جڑے پرندے نے اڑدے ویکھنا نا جس پرندے نو تے ویکھنا اے دا منہ مدینہ پاک والے تے ایٹھا کھلو کے نا چھت تے انہوں بھی واجہ مارنی ہو پرندیا جے تیرا گزر در مصطفیٰ تو ہویا جے تیرا گزر در مصطفیٰ تو ہویا میرا بھی آقا نو جا کے سلام دویں تے آکھی کملی والے وہ بھی آپنو اڈیک دے پیا حضرات ذرا توجہ فرماؤ آکھی وہ بھی آپنو اڈیک دے پیا ایک دن وہ بھی وقت آیا جدو مولانا عبدالرحمن جامی نے بھی مدینہ پاک وال جان دی تیاری کی تھی مدینہ پاک وال جان دی جدو جنابے والی آپ نے تیاری کی تھی ادھر مولانا عبدالرحمن جامی جنابے والی میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وال جان دی تیاری کر دینے پہ تے آن دینے در محبوب دا جاگ دیو صرف اور اللہ جڑے تیار بیٹھے مدینہ پاک جان واسطے ذرا یار در محبوب دا اے خانہ کعبہ اے حج ضروری او کریے رکھ کے تقوی اے عاشق والا تے چل حضرات جڑے والے جنابی والی مولانا عبدالرحمن جامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جنابی والی ایک قافلہ جا رہی ہے آپ دے نال چلے جڑے ملے آپ دے نال چلے ادھروں قافلہ مدینہ پاک دی طرف جا رہے ہیں ادھروں میرے کریم آقا مدینہ پاک دے گورنر نو خواب وچ ملے میرے آقا نے فرمایا او گورنرہ جی آقا فرما تو ستا پیا ادھر جامی لگایا دے جنابے والی ستا پیا ہے ادھر جامی آ رہا ہے میرا پیار لے کے میرا عشق لے کے میری پریت لے کے میری الفت لے کے میری محبت لے کے میری اڈیک لے کے میری صدر لے کے میری سکھ لے کے میرا انتظار لے کے تے میرے دیدار لے کے او جامی آ رہے ہیں تے مولانا جامی قافلے دے اندر ہاتھ بننے ہوئے نے کوئی گل پیا کر دے کوئی گل پیا کر دے پر جامی آندے نے تیرے روزے تے آواں میں تیرے روزے تے مدینے وچ رہن والے
اللہ اللہ تیرے روزے تے آواں میں مدینے وچ رہ چلو یار دا میں پڑھنا دا تسی آکھو بس اینا کیا جے مدینے وچ رہن والے آؤ ترلا انج دا مارے آجے آکھیا جے کملی والے آؤ اسی امیر نہیں پلے دولتا نہیں پلے چھیجا نہیں محل نہیں کملی والے آؤ کوئی شے نہیں پر گلے دی اندر تیری غلامی دا پٹائے گلے دی اندر تیرے پیار دا پٹائے ذرا ڈٹ کے آکھیا جے مدینے میں رہن والے آ تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ پھر آکھو تیرے روزے تے آواں میں مدینے لے آ جالی اکھیاں نال جالی اکھیاں جالی اکھیاں نال آنکھو آنکھو ذرا لاواں میں جالی اکھیاں نال لاواں اے مدینے وچ رہن والیا کملی والیا سونیا جتنے آئے بیٹھے ہیں دولتاں تے مان نہیں روزیاں تے نمازاں تے مان نہیں کوئی مان ہے اسی تیرے نوکراں تیرے غلاماں جالی اکھیاں لال لا اے مدینے ایک باری یار پڑھو پھر اگلی گل کریے ٹائم بڑا ہو گیا ہے جالی اکھیاں نال جڑے ویلے میرے آقا نے فرمایا گورنر آئے اٹھ میرا شکار ہے انہوں ڈکی ڈکی جا کے روک لیں انہوں اکھی نام ہی میرے اللہ دے انہوں آگ جا کے نہ آیامی جڑے ویلے جناب والی مدینہ پاک دا گورنر اٹھیا نہ لباس پایا نہ جتی پائی نہ تاج پایا اٹھ کے سواری پھڑی دوڑیا جنابی والی جڑا قافلہ مدینہ پاک والا ہوندا ہے مدینے دا گورنر ہاتھ بن کے کھلوتا ہے آندا ہے جامی کون ہے او جامی کون ہے جامی کون ہے مولانا عبدالرحمن جامی اگائے ہوئے فرمایا میں وہاں او تو کون ہے انہیں نہیں آکھیا میں گورنر ہاں اے نہیں آکھیا میں امیر ہاں اے نہیں آکھیا میں وزیر ہاں آندا جامی تو بھی نبی دا عاشق میں بھی نبی دا تو بھی نبی دا ڈٹ کے نعرہ مارو یار جنابے والی جڑے والے آکھیا میں بھی نبی دا عاشق آکھیا تو کیڑا عاشق ہے جڑا منو پیا جان تو روکنا ہے سنیا جے ذرا غور دے نال انہیں آکھیا جامی سن لے میں نہیں روکیا جدے ول لگا جانے جاگے آجے یار قمر الاسلام وچ بیٹھن والے ہو آکھیا جدے ول لگا جانے او دا پیغام آیا ہے اجے نہ آیا بھی
تے جامی آندے نے ہجر مہیدہ ہجر مہیدہ اے جے پانی منگے تے خونا نہ دے گیڑا او جی کر دے تینوں سامنے بٹھا کے تے میں درد پرانا چھیڑا کہ حضور فرمایا نامی جامی میرے روزے سے نامی مولانا جامی قافلے چو نکلے عاشق جا کے ایک ریت دے ٹیلے تے بہ گیا جدو دیوانہ ریت دے ٹیلے تے بیٹھا جامی نے اپنے ہتھاں ول ویکھیا پھر جامی نے اپنے پیراں ول ویکھیا اپنے وجود ول ویکھیا پھر جامی اپنے اپنوں کہن لگا تو کتھے تے در یار کتھے محبوب دا در کتھے تے جامی تو کتھے تے رو کے جامی آدھا کملی والے میری چالچ فرق آ گیا ہے کملی والے میری چالچ فرق آ گیا ہے سونے میری ٹور دے اندر فرق آ گیا ہے تے آندے نے میں کو جی میرا دل بر سون جنابے والی آندے نے جڑے ویلے جامی رو پیا رو کے مولانا عبدالرحمان جامی کملی والے آقا نو پکار رہنے تے جنابے والی آندے نے سونے کملی والے میری جال وچ فرق آ گیا ہے میرے آن دے اندر فرق آ گیا اچانک جامی نے پھر کئی دنوں تو بعد دیکھیا ایک قافلہ پیا جاندے قافلے دے اونٹھاں دے اُتے سامان لدیا ہویا بڑے بڑے صندوق نے جامی جا کے اونٹ چران والے دے پیری پہ گیا جامی اونٹ چران والے دے پیر پہ چم دے آندے پتہ لگا کہ مدینے وال پہ جاندے ہو آکھیا اندی گالے آکھیا جو لے نہیں لے لے منو یہ صندوق وچ بند کر لے تے محبوب دے دیس وچ لے جا انہیں صندوق وچ رکھیا لے کے جامی نو ٹریا ادھر مدینے دا گورنر لیٹیا آقا خواب وچ ملے فرمایا اٹھ پاؤ اگے صندوق وچ لگا اگے ٹر کے لگایا ہوندا سی ان صندوق وچ بہ کے لگایا ہوندا لگا جاؤ زندہ فرمایا جائیں جو حضرت مولانا عبدالرحمان جامی صندوق گورنر نے کیا ایک قافلہ پھر کھلارو عاشق نے صندوق گورنر دی آواز سن لی سنی تے دل ٹکڑے ہو گیا آکیا پھر منو لب لینے انہیں کیا صندوق کھڑکائے انہیں کیا چیک کراؤے کسے پوچھیا گورنر جی پرچی دے کے ہر شے دے کے لگے انہیں کالی چیک کرائیے انہیں کیا پرچی دیتی جے مال دی پرچی دیتی جے مال دی نبی دے عاشق دی قیمت نہیں دے کے لگے ہوندے تسی جڑے گلے جناب والی گورنر نے صندوق کھولیا آپ نے فرمایا گورنر آج کدھر آئے تے آندے منو کملی والے نے بھیجیا سرکار نے فرمایا جائے تے جامی آندے نے جنہ اکھیاں ہوئے میرا دل بر ڈٹھا
جیو اکھیاں تک لیاں او تسی ملیا اے تے ساجن ملیا ہن آسان لگ گئی اور کہ اٹھ جامی نبی پاک نے فرمائی نامی جامی پھر نکلے پھر انتظار اچ بہ گئے ایک دن ویکھیا بندہ پیڑاں دا اجڑ لے کے جاگ دو پہ میں آخری جملے واللہ پیڑاں دا اجڑ لے کے جڑے ویلے ٹریا جاندے نا تو جامی اٹھ کے پجیا تے اتے بوری لے لئی بوریاں دے اتے بوریاں تے پیڑاں لے نو آکھیا گل سن جے میں بھی انجے ہی ٹرا انہیں آکھیا کیوں ٹرے ہاں جی شاکیا تو کیوں ٹرے جامی نے جیب وچ ہاتھ پایا جو کچھ ایسے سامان وچ سارا کچھ وہ دے قدماں وچ رکھ دیتا آکھیا تیرا جانا کچھ نہیں اسی محبوب دے در تے پہنچ جاواں گے آکھیا کنج آکھیا تو مینوں آواز نہیں مارنی جی میں تیریاں پیڑاں پئیاں ٹردیاں نے نا انجے ہی جامی انہاں دے وچ انجی جانور بن کے ٹری آوے گا تے جامی آندے نے اجڑ چار دی پھراں میں اجڑ چار دی پھراں اوے بدوان دے میرا گولیاں دے نوکر نو میرا گولیاں وچ شمار آ جائے ایسے واسطے تیری بزم سجا بینا متے تینو میرے تے پیار جڑے ویلے جنابی والی مولانا عبدالرحمان جامی جا رہے نے پھر گورنر آ گیا پھر جنابی والی گورنر آ گیا او کا کیوں پھر جنابی والی گورنر آ گیا انہیں آ کے مولانا عبدالرحمان جامی نو ان کر کے پیڑاں دے اجڑ دے وچوں چک لیا انہیں آکیا جامی آقا نے فرمایا نہ آمی خدا دی قسم ہے اول درجے دا بخیل او جڑا آجے بھی نہ بولیا وہ پتھر دا بوت ہو سکتا ہے حضور دا عاشق نہیں ہو سکتا جڑا آجے بھی نہ بولیا مولانا جامی نے گورنر دے پیر پھڑ لے آکیا تو ملو پھول کیوں نہیں جاندہ ملو پھول کیوں نہیں جاندہ انہیں آکیا جامی خدا دی قسم ہے ایک تو ہی ہے اور جدے صدقے کملی والے دا بار بار دیدار پہ آئے ہوندے میں تینوں کیویں پھل تکنا انجے ڈٹ کے آکھو جناب والی مولانا جامی بہ گئے جڑے ویلے اتنا جامی رویا اتنا رویا سے گورنر آ کے مولانا عبدالرحمان جامی دے کول بہ گیا آپ نے فرمایا ہن بہ کیوں گیا ہے آندے کملی والے دے آج دو پیغام لے آیا ہوں اوئے ہوئے ہوئے گل کو چھڑی دے میری ہے آج میں کملی والے دے آج میں دو آج بشیدہ آکے آج میں دو پیغام لے آیا بھائی ناظر صاحب توجہ دے نال توجہ ہے جی آج میں دو پیغام لے آیا آقا نے فرمایا او جامی نہ آیا بھی
اے تے ایک پیغام ہے آکھیا دوجا کیڑا پیغام ہے اللہ دی قسم بچے تو لے کے نوجوان تو لے کے ضعیف العمر تک تڑپ جائے گا آکھیا جلدی بول جلدی بول جلدی بول اور کیڑا پیغام ہے کیڑا پیغام ہے آکھیا پہلا تے پیغام ہے آقا نے فرمایا ہے تو نہ آوی تے دوجا پیغام دے دیں کہ کملی والا پیا فرماندا ہے جامی انتظار کر اج رات انتظار کر اج رات انتظار کر اج رات اوہ دستے صحیح گورنرہ کی اج رات اوہ کی اج رات آگیا جامی آقا نے فرمایا ہے انتظار کر اج رات جتھے تیرا ہوئے گا واتھے محمد دا پھیرا ہوئے گا ڈٹ کے نعرہ مارو نہ بھئی انجنے سلامت رہو ہائے ہائے ایک بار اللہ دی قسم ہے تو انہوں سلام تو اڈے دو کے شک کوئی نہیں اور میرا دل کردہ میں ایک کری پھر نہ آکھا آؤ جڑے کونے چ باہر بیٹھے ہو تسی بھی بول لیا جائے آؤ جڑے ٹوٹیاں تو بیٹھے ہو ایک باری ہاتھ کھڑا کرو جنہیں 5 باری سبحان اللہ کھنی ہے اجے نہیں جملہ سن لیا جائے جناب والی میرے آقا نے فرمایا گورنر کہنے لگا جامی میں آقا دا پیغام لے کے آیا سرکار نے فرمایا جامی نو جا کے اج کہہ دیو اج دی رات جتھے تیرا ہوئے گا اوتھے محمد دا پھیرا ہوئے گا پھر اچھا کہہ دے سبحان اللہ نعرہ رسالت میرے آقا نے فرمایا جتھے تیرا ڈیرا ہوئے گا اوتھے میرا پھیرا ہوئے گا جامی رو کے آندے نے میں نیواں میرا لجپال اونچا اوے میں لوگوں نیواں میرا لجپال اونچا اچھا میں ہولے پڑھنا ناراض نہ ہوئے کہ یار معافی دے آجے ایک کاری میرے نال رلو ذرا سارے نہ آکھی ذرا اندے ہی آنکھوں کے میرے نال میں بھی ہولی پڑھنا تسی بھی پڑھ لو ذرا میں نیواں جڑا نیواں بنا کے اپنے آپ نے بیٹھا ہوا کیا جے میرا لجپال تے میں اچھا دے سنگ آئی صدقے جاواں لائی اچھا کھولو او جلنا نیویں نال حضرات جڑے ملے رات پئی بس آخری جملہ ادھر انج جامی بیٹھ انج جامی بیٹھے رو رہے ہیں محبوب دے انتظار وچ آقا دی اڈیک وچ سرکار دی محبت وچ مولانا جامی رو رہے انج موڑے تے ہاتھ وچ جڑ بلے انج موڑے تے ہاتھ وچ جانا
تو جامی نے نہیں پوچھیا کون، جامی نے نہیں پوچھیا کیڑا، جامی نے ایک باری نہیں پوچھا کہ کون ہے کیڑا ہے، نہیں انج موڑے تے ہاتھ وجہ، جامی انج پھرے تے پھر کے حضور دے قدمہ میں سر رکھ دیتا۔ جناب والی میرے آقا نے فرمایا جامی تینوں کی میں پتہ لگا، جامی تینوں کی میں پتہ لگا، میں آ گیا، میں آ گیا، میں آ گیا۔ آکیا کملی والیا او جے مانو اپنی اولاد نال پیار ہوئے، اولاد بوئے تے بار میں او مانو پتہ لگ جاندے، جے عاشق سچائی ہوئے تے محبوب سر تے آ جائے تے پتہ کیوں نہیں لگتا۔ آقا عرض کی تھی کملی والیا آقا مینوں کیوں نہیں آن دیتا؟ حضور فرمایا جامی تو نہ تھی ایڈی تگڑی لکھی سی، فرمایا جامی تو نہ تھی ایڈی تگڑی لکھی سی کہ جے تو آ کے میرے روضے تے پڑھدا تو مینوں قبر چو باہر نکل کے تیری نعت سننی پہ جاندے، قبر چو باہر نکل کے تو پتہ لگا جے نعت پڑھن تے لکھن دے کتنے فائدے ہیں، تا میں تو انہوں پڑھانا تا میں نہ پڑھو۔ جامی باہر نکل کے عرض کی تھی سونیا ہون اجازت دے دیو، ہون آ جا، فرمایا آ جا پر ویکھی رولا نہ پوا دیں۔ وہ عاشق ایک ہی ہوندا مجمع جڑا پورے مجمع چ رولا پوا دیندا ہے، ہاں ایک ہی ہوندا ہے۔ فرمایا جامی ویکھی آ جا پر ویکھی میرے در تے آ کے عاشقاں دا رولا نہ پوا دیں۔ مولانا جامی جڑے ویلے حضور دے مدینہ پاک پہنچے نا تے حضور دے روضہ پاک دے باہر وہی نعت لکھی کیڑی، نسیمہ جانب بطحا گزر کن، نسیمہ جانب بطحا گزر کن، نسیمہ جانب بطحا گزر کن، زیہوالم محمد را خبر کل۔ ایدہ پنجابی ترجمہ ہے کہ سبا روضہ رسول اللہ تے جامی، سبا روضہ رسول اللہ تے جامی، تے رو رو میرا حال سنامی، تے آکھی اس بادشاہ نو یا محمد میرے تے کرم دی جا تے پامی، تے اگے جڑا جلوہ جمیلو وخایا جے خدا را او جلوہ پھر وخایا۔ مولانا عبدالرحمن جامی نے نعت لکھی ویکھی نہ تے انج ہو گئے، آکھیا تو کلہ ہی جامی بنیا پھرنا، تو کلہ ہی جامی ہو ویکھ تیرے تو پہلو بھی ایک جامی اپڑے ہوئی، تیرے تو پہلو حضور دے در تے جن نے نعت لکھی ہے، تو کیڑی تو کتھوں دے تیری کی اوقات ہے؟ اے روندیاں روندیاں آنکھ لگی، حضور دا دیدار ہویا، فرمایا جامی کی پیانا کہ کوئی اور جامی ہے، اے کوئی اور پڑھ گیا جی نعت لکھی ہے۔ فرمایا تو نعت بار ٹپیاں تے بے کے پہ لکھنا سے تو اٹھے لکھ لئیے، تیرے آن تو پہلو تیری نعت محمد دی بارگاہ میں پہلے پڑھ گئی ہے۔
پہنچ گئی ہے. تو دوستان عزیز آؤ حضور دی محبت ہر وقت منگیا کرو, حضور دا پیار منگیا کرو, سرکار دی اڈیک اور انتظار منگیا کرو. نہ جانے کدا آکھا قبول ہو جائے. اللہ سانو سارے نو حضور دی محبت نصیب فرمائے.